تینوں رب دیاں جنیاں عطاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے ماں دیاں دعاواں نے تو در در تے رل جانا سی تیرے جرم اگے آنا سی تو در در تے رل جانا سی تیرے جرم اگے آنا سی تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے ماں دیاں دعاواں اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ حضرت مولانا قاری عباس صفدانی صاحب حفظہ اللہ تعالی ورعا جو اپنے مخصوص انداز کے ساتھ محبوب کائنات علیہ السلام کی شان اور معراج بتا رہے تھے، ہماری کانوں کی زینت بنا رہے تھے۔ اللہ رب العالمین سے دعا ہے کہ اللہ رب العالمین ان کے علم کے اندر، عمل کے اندر، عمر کے اندر برکتوں کا نزول فرمائے۔ مالک کائنات ان سے دین کا مزید سے مزید کام لے۔ اب بلا تاخیر میں دعوت خطاب دیتا ہوں بلبل مدینہ، واعظ خوشالحال، مقرر شیریں بیان، فاضل نوجوان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی ورعا کہ وہ اپنے سٹیج پر تشریف لائیں اور مخصوص انداز کے ساتھ اللہ رب العالمین کے فرامین اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے قول ہماری کانوں کی سماعت بنائیں۔ تشریف لاتے ہیں قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی ورعا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیس بند کر۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا۔ اللهم انهج لنا سبيلا يهدي إليك وافتح
وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم أو كما قال الله تعالى في مقام آخر إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. دل صاف وچ سینے دے چاہیدا اے باروں ہوئے بھاویں وال وال کاڑا سارے رنگ میرے رب دے بنائے ہوئے نے کوئی ہے گورا کوئی ہے کاڑا. جے کاڑا رنگ نہ رب پسند کردہ پیدا کردہ نہ کدی بلال کاڑا. کاڑا رنگ نہیں کوئی عیب الفت جے کر ہووے نہ نام مال کاڑا. مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہاد شکر ہے کچھ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو ساریانو اپنے گھر مسجد دے اندر سیرت امام اعظم صلی اللہ علیہ وآلہ وسلم اور پیغام حیات سلسلے دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی. میری دعا ہے اللہ تعالیٰ ساڑا سارے اندہ مل بیٹھنا احباب دا اس پروگرام دا اہتمام انتظام فرمانا
مسجدی انتظامیہ، نمازی جماعتی احباب، اہل محلہ، مسجد امام خطیب مولانا ارسلان بشیر صاحب حافظہ اللہ، اور میرے تو قبل مولانا محمد عباس صاحب حافظہ اللہ تعالی خطاب فرما رہے سن۔ اسٹیج دی زینت علاقے دی جانی پہچانی شخصیت بیکر اخلاص محترم جناب حافظ خالد محمود عمر شری صاحب حافظہ اللہ، نوجوان مبلغ مولانا عبدالحفیظ محمدی صاحب حافظہ اللہ، اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ رات قرآن پاک دی سورۃ الشعراء دی 2 آیات اس احباب دے شاونے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ اللہ تعالیٰ نے ان آیات دے اندر قیامت دے دن دا ذکر فرمایا، اور وہ دن ایسا دن ہے یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی، جس دن کوئی رشتہ کسی دے کم نہیں آئے گا، ماں باپ چھوڑ جان گے، بہنا بھائی چھوڑ جان گے۔ اور اللہ تعالیٰ نے اتھے بھی اس دن دا ذکر فرمایا، یوم او دن قیامت دا، جس دن دے بارے اللہ فرماتے نے القاریعۃ ما القاریعہ وما ادراک ما القاریعہ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش فاما من ثقلت موازینہ فہو فی عیشۃ راضیہ واما من خفت موازینہ فامہ ہاویہ وما ادراک ما ہی نار حامیہ۔ او قیامت دے دن دیاں سختیاں، او دن یوم ثم لتسألن یومئذ عن النعیم، جس دن اللہ تعالیٰ جو جنوں نعمتاں عطا کیتیاں ہر نعمت دے بارے سوال کرے گا۔ فرمایا یوم لا ینفع مال ولا بنون، اس دن کسی دا مال انہوں نفع نہیں دے گا، او دے پتر انہوں نفع نہیں دین گے، الا من ات اللہ بقلب سلیم، مگر او بندہ اس دن کامیاب ہوئے گا جڑا اپنا دل صاف لے کے آئے گا، شرک تو پاک دل، بدعات تو پاک دل، حسد تو پاک دل، بغض تو پاک دل، نفرت تو پاک دل، کینے تو پاک دل، الا من ات اللہ بقلب سلیم، پاکیزہ صاف ستھرا نفیس دل لے کے آئے گا، وہ بندہ کامیاب ہوئے گا۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمانے علی شان ہے، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا الا وان فی الجسد مضغہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں خبردار، توجہ کرے آڈے کسی بھی مسلک نال تعلق ہے، جتھے ہائی الرٹ ہوئے نا اتھے لکھ کے لگایا ہوندا ہے خبردار ایتھوں اگے نہیں جانا، خبردار سگریٹ نوشی منع ہے، خبردار اے ایریا فلاں لوگاں دے ایتھوں تسی اگے قدم نہیں بڑھا سکدے، خبردار اے خوراک تواڈے واسطے مناسب نہیں، خبردار اے قدم تواڈے واسطے مناسب نہیں، خبردار اے تواڈا پینا تواڈے واسطے مناسب نہیں، اے کھانا تواڈے واسطے مناسب نہیں۔ ایتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مینوں تانوں خبردار کیتا ہے، فرمایا الا وان فی الجسد مضغہ، خبردار جسم دا ایک سارا جسم ٹھیک ہے، وَإِذَا فَسَدَ الْجَسَدُ كُلُّ، جدوں وہ خراب ہو جائے تے سارا جسم خراب ہے۔ اور آپ نے فرمایا الا وَهِيَ الْقَلْبُ، وہ پتہ کیڑا ٹکڑا ہے نبی پاک نے میں او تواڈا دل ہے، کی ہے ادھر دل بھی تے اکھاں بھی میرے وال متوجہ کرو، او کی ہے
दिल है, दिल ठीक है तो सब वो बोलो यार तुसी ते माशाअल्लाह इंज बैठे हो जिवें हाफिज खालिद साहब दम करन वास्ते आए ने, तुसी उन्हां कोल दम कराना। बोलो माशाअल्लाह। हाँ, दिल ठीक है तो सब, जे दिल ठीक नहीं तो फिर कुछ भी ठीक नहीं। हुण असीं अपने दिल वेखीए, साडे दिलां दा की हाल है। कोई कहता है दिल टोटे टोटे हो गया, कोई कहता है दिल जख्मी जख्मी लोगो है। हज़रात दिलों दीयां किस्मां इन्नियां बन गई, बंदा फैसलाबादों निकले ना तो लाहौर तक ए ट्रकों के पिछे जिन्ने दिल होंदे ने ना, वो दिल ही बंदा गिणन लग जाए। आप साहब वो दिल बंदा गिणन लग जाए तो बंदा दिलों की गिनती नहीं कर सकता। साढ़े दिलों का हाल हो गया। मैं ऐसे ऐसे अल्फाज लिखे होंदे ने कि बंदा समझ तो सोच काम करनी छड़ देंदी है, कितों जुमले लिया के लिखते हैं। बहरहाल नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने दस दिता है, जे दिल ठीक है तो सब ठीक है, दिल ठीक नहीं तो कुछ भी ठीक नहीं। आइए अपने दिल ठीक करिए। एक दुआ करो खां, अल्लाह ताला सानू सारिਆਂ ਨੂੰ कल्बे सलीम अता फरमाए। अल्लाह साडे दिल हसद तो पाक कर दे, अल्लाह साडे दिल नफरत तो पाक कर दे, अल्लाह साडे दिलों के अंदर नेकी का शौक पैदा कर दे, अल्लाह साडे दिलों के अंदर 5 वक्त की नमाज का शौक पैदा कर दे, अल्लाह साडे दिलों के अंदर तहज्जुद का शौक पैदा कर दे। अल्लाह साडे दिल अपने घर वालियां वास्ते, भैणां भरावां वास्ते, बीवी बच्चियां वास्ते, रिश्तेदारां वास्ते, महल्लेदारां वास्ते नरम कर दे। हदायत आइए कुछ दिलों की अकसाम तुहाडे सामने रखना चाहना और उन्हां दा अंजाम तुहाडे सामने रखना चाहना। बड़ी मुहब्बत नाल समात फरमाना, गौर करना अल्लाह दा कुरान समात फरमाना, ईमान ताज़ा करदे जाना। हबीब बनिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह ताला ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सीना पाक ते कुरान पाक नाज़िल फरमाया। फरमाया आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, इन्नहु लतंज़ीलु रब्बिल आलमीन, नज़ल बिहिर रूहुल अमीन, अला कल्बिका लितकून मिनल मुनज़िरीन। फरमाया ओ रब्बुल आलमीन, जिन्ने कुरान पाक नू नाज़िल फरमाया, रूहुल अमीन कुरान पाक नू लैके आने वाले जिबरील अमीन, फरमाया सोनियो असां तुहाडे कल्बे अदर ते कुरान पाक नू नाज़िल फरमाया। और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी हज़रत अब्दुल्ला बिन मसूद रज़ियल्लाहु ताला अन्हु बयान करदे ने कि अल्लाह ताला ने लोगां दे दिल वेखे ते सारे दिलां दे अंदरों रब नू सब तो जिहड़ा बेहतर दिल लग्या ओ मुहम्मद दा दिल लग्या सल्लल्लाहु अलैहि वसल्लम। सारे तो सोना दिल मेरे पैगंबर दा दिल। इस वास्ते अल्लाह फरमाते ने अला कल्बिका लितकून मिनल मुनज़िरीन। फरमाया सोनियो असां कुरान पाक तुहाडे दिले पाक ते नाज़िल फरमाए ताकि लोगां नू आगाह कर दिता जाए, ताकि लोगां नू डरा दिता जाए। दिल एक ऐसी जगह है, अल्लाह ताला ने नबी पाक दे यारां दे इम्तिहान लिया ते कादा लिया, हत्थां दे इम्तिहान नहीं लिया, पैरां दे इम्तिहान नहीं लिया, अखां दे इम्तिहान नहीं लिया, होंठां दे इम्तिहान नहीं लिया, जुबान दे इम्तिहान नहीं लिया, बल्कि अल्लाह की फरमाते ने ओला इकल्लज़ीना इम्तगनल्लाहु कुलूबहुम लित्तक़वा।
فرمایا اسی نبی دے یاران دے دلان دے امتحان لیا اللہ جی انہاں دے دلان دے اندر کی ویکھیا فرمایا والا کن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم سانو انہاں دے دل ایڈے چنگے لگے نے اسی انہاں دے دلاں نو ایمان دے محل بنا دیتا ہے اسی انہاں دے دلاں دے اندر ایمان نو روشن کر دیتا ہے یہ تے اللہ فرماندے نے اولئک کتب فی قلوبہم الایمان فرمایا انہاں لوگاں دے دلاں تے اسی ایمان نو نقش کر دی اے نہیں کیا متھیاں تے لکھ دیتے اے نہیں کیا رخساراں تے لکھ دیتے اے نہیں کیا انہاں دے ہتھاں تے ایمان نو لکھ دیتے اللہ فرماندے نے اسی انہاں دے دلاں تے انہاں دے دلاں تے ایمان نو نقش کر دیتا ہے اللہ اکبر دل ایک ایسی جگہ دل ٹھیک ہے تے سب ٹھیک ہے دل خراب ہے تے سب خراب ہے اور نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ فرماتے نو میرے بندیو میں تواڈیاں صورتاں بھی نہیں ویندا میں تواڈے جسماں نو بھی نہیں ویندا بلکہ میں تواڈے دلاں نو تے تواڈے اعمالاں نو ویندا وا رنگ پاویں گورا ہے رنگ پاویں کالا ہے رب دی نظر دے اندر رنگاں دی قدر نہیں رب دی نظر دے اندر دلاں دی قدر ہے رب دی نظر دے اندر دلاں دا مل ہے دل صاف نے دل پاک نے دل ستھرے نے دل دے اندر قرآن دی محبت ہے دل دے اندر سنت دی محبت ہے دل دے اندر نماز دی محبت ہے دل دے اندر رب دا ڈر ہے تے اللہ نو دل بڑا چنگا لگ دے تے جس دل دے اندر رب دا ڈر کوئی نہیں اور رب نو چنگا کوئی نہیں لگدا اللہ اکبر آئیے پہلے نمبر تے دل دی گل کریے ایک نمبر دل پہلے نمبر والا دل اللہ فرماتے نے یوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم فرمایا کائنات دے لوگوں قیامت والے دن تواڈا مال کم نہیں آئے گا قیامت والے دن تواڈے پتر کم نہیں آن گے بلکہ قلب سلیم کم آئے گا قلب سلیم کیڑا ہے جدے اندر حسد تے بغض کوئی نہیں اللہ اکبر یہ حدیث سماعت فرمانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ محبت پیار نال سارے درود پاک پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دل جان جی دے نالانا ہے او دا نام محمد سونا ہے اور جدوں گالی دل دی ہو رہی ہے تے دل تو ہی شروع کریے دل جان جی دے نالانا ہے او دا نام محمد سونا ہے انج رکھی یا ربی نے نا چن کے پیا کمب دا براق وی تاں سن کے او نورے گا بھلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے دل جان جنے نالانا ہے او دا نام محمد سونا ہے تے کی بگیس پہ کری دیو شاناتے انہوں صدے یا رب اسماناتے مولانا رسلان صاحب نے میرے ذمہ ویسے معراج موضوع لگایا سی لیکن مولانا عباس صاحب نے شروع کر لیا میں کہا چلو نہ بیان کر دیتا ہے میں تو انہوں اور سنا جانا توجہ کرنا اے انہوں صدے کی بگیس پہ کری دیو شاناتے انہوں صدے یا رب اسماناتے جیڑا فلک دبنے اپرانا ہے او دا نام محمد سونا ہے
नबी पाक किथे गए सन? फलकां ते। किथे? अरशां ते नहीं, किथे? अरश ते सिर्फ रब दी जात है, अरश ते सिर्फ रब दी जात है। अर्रहमानु अलल अर्श इस्तवा। ओनू सदी या रब्बी असमाना ते की बगैस बेकारी दियो शाना ते। ओनू सदी या रब्बे असमाना ते जेड़ा फलक दा बने अपराना है ओदा नाम मुहम्मद सोना है। और दिन गशीर दिलों की रोल वैसणी नबी उम्मतानू उथे भुल वैसणी। दिन गशीर दिलों की रोल वैसणी नबी उम्मतानू उथे भुल वैसणी। जिन्ना कम साडे ओथे आउणा है ओदा नाम मुहम्मद सोना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी बयान करदे ने एक दिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद नबी दे अंदर तशरीफ फरमा। मेरे पैगंबर फरमाते ने मेरा एक सहाबी आने वाला है ते ओ जन्नती है। सहाबी फरमाते ने एक आने वाला सहाबी आया है, इहदी दाढ़ी दिनों वुजू दे पानी दे कतरे गिरदे पै ने, इन्हें आके नमाज पढ़नी शुरू कर दी थी। एक दिन भी इस तरह होया, दूसरे दिन भी नबी पाक ने फरमाया ते ओहो सहाबी, तीसरे दिन भी नबी पाक ने फरमाया ते ओहो सहाबी। रहमत कायनात दे सहाबी हज़रत अब्दुल्ला फरमाते ने मेरे दिल दे अंदर ख्याल पैदा होया यार पता ते कराना ये केड़ा खुश नसीब है, केड़ा अमल कर दे जिन्हों अल्लाह दे नबी ने दुनिया ते जन्नत दियां गारंटियां दे दित्तियां ने, जन्नत दियां खुशखबरियां सुना दित्तियां ने। फरमाते बड़ा मशहूर वाक़या है, फरमाते ने मैं इन्हां दे घर दा मेहमान बन गया। 3 दिन तक इन्हां दे घर दे अंदर क़याम कीता। तीसरे दिन इन्हां दे घर दिनों निकल लग्या। मैं क्या यार मैं ते किसे गरज ना लाया सा, तेरी को नेकी वेखना चाहता सा, केड़ी नेकी करने जिदी वजह करके नबी पाक ने जन्नत दियां तैनू समानता दित्तियां ने, लेकिन मैनू को अज़ाबी नेकी नजर कोई नहीं आई। तू सौ जांदा सी ते मैं वेखदा रहिंदा सा ए रात उठ के केड़ा अमल करदा है। अल्लाह अल्लाह कहण लग्या वाकई मेरे पल्ले होर ते अमल कोई नहीं, हाँ एक अमल है मैं अपने दिल के अंदर कदी किसे मुसलमान भाई दे बारे हसद बुगद कीना नहीं रखिया। एक गल ते वे कि मेरा दिल हसद बुगद कीने तो पा के, ते दूसरी गल वे कदी किसे मुसलमान नू मैं धोखा नहीं दिता, कदी मुसलमान नू। हुण वेखिए कि साडा की हाल है, साडे दिल दे अंदर साडे भरावां दे बारे की ख्याल है, साडे दिल दे बारे साडियां भैणां दे बारे की ख्याल है, साडे दिल दे अंदर साडे चाचे तायां दे बारे की ख्याल है, साडे दिल दे अंदर साडे ननिहाल दे बारे की ख्याल है, साडे दिल दे अंदर साडे ददियाल दे बारे की ख्याल है। सहाबी कहंदे ने होर ते अमल कोई नहीं, मैं अपने दिल दे अंदर किसे दे बारे नफरत रखी नहीं। चलो अज ते फैसला करिए ना इंशाअल्लाह दिल पाक करने ने। इस दिल दे अंदर हसद रखना वो साडे पल्ले ते अगे कुछ कोई नहीं गा, साडे कोल ते 5 वक्त दियां नमाज़ां भी कोई नहीं। नबी पाक ने फरमाया जिहड़ा हसद है ना नेकियां नू इंज खा जांदा है जिवें अग सुक्की लकड़ी नू खा जांदी है, ते साडे कोल ते पहले ही कोई नहीं गियां, ते जड़ियां 4 है ने वो भी हसद करके खराब कर बईए। इंशाअल्लाह अज तो बाद हसद करना, अपना दिल पाक रखना, ते किसी नू धोखा देना इहो ही दिल है जिदे बारे अल्लाह फरमांदे ने इल्ला मन अतल्लाह बिकल्बिन सलीम। ये कोई दिल जड़ा क़यामत वाले दिन कामयाब हो जाएगा। दूसरा दिल अल्लाह फरमाते ने मन खशियर रहमान बिल गैब वजा बेकल्बि मुनीब। फरमाया ओ बंदा जिहड़ा गैब
غیب دے طور تے اللہ کو ڈر دے. کی مانا اللہ تعالیٰ نو اسی ویکھیا کسے نے بھی ویکھیا کسے نے نہیں ویکھیا. اے معراج دا قصہ مولانا بیان کر رہے سن. سیدنا حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ فرماندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام کو پوچھیا سونےو تسی اللہ نو ویکھیا ہے؟ تے نبی پاک فرماندے نے اللہ تے نور ہے میں انہوں کیویں ویکھ سکنا. امام بخاری رحمت اللہ علیہ صحیح البخاری دے اندر نقل کر دے نے امام مسروق رحمہ اللہ تو ماں دی عائشہ رضی اللہ تعالیٰ کو سوال کیتا انہاں نے. کہنے لگے ماں جی دسو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے معراج والی رات اللہ نو ویکھے. ماں جی عائشہ فرماندیاں نے او بندہ جھوٹ بولدا ہے جڑا کہندا ہے اللہ نے نبی پاک نے معراج والی رات اللہ نو ویکھیا سی. حضرت امام صاحب فرماندے نے میں ٹیک لا کے بیٹھا سا تے میں اٹھ کے بہ گیا. توجہ کریا جے گل بڑی توجہ طلب ہے. بخاری پاک دی روایت ہے ذمہ دار جماعت دا ذمہ دار اسٹیج تے حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ فرماندیاں نے کہ وہ بندہ جھوٹ بولدا ہے جڑا کہندا ہے نبی پاک نے اللہ نو ویکھیا سی. امام صاحب فرماتے نے میں ٹیک لا کے بیٹھا تے میں اٹھ کے بہ گیا. میں عرض کی دی ماں جی دسو قرآن پاک دی اس آیت دا کی مطلب ہے والا قد راہ بالافق المبین. ماں جی عائشہ فرماتی ہیں سب تو پہلا اس آیت دا مطلب میں نبی پاک کو پوچھیا اے دے تو مراد جبریل امین نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے دوسری مرتبہ اصلی شکل دے اندر حضرت جبریل علیہ الصلوۃ والسلام نے ویکھیا. اے الگ موضوع آئی حضرات. میں جڑی بات عرض کرنا چاہنا من خشی الرحمن بالغیب جڑا بندہ غیبی طور تے اللہ کو ڈر دے. کمرہ بند ہے ادھر ویکھیا جے کنڈی لگی ہوئی ہے کلا کمرے دے اندر لیٹیا ہے کمبل لے آئے ہے اینو ایدا باپ نہیں ویکھن والا ایدے بھیڑاں بھرا ویکھن والے نہیں ایدے رشتے دار ویکھن والے نہیں. ایدے کول ٹچ موبائل تے ٹچ موبائل کھول کے او دے تے بےہودہ ویڈیو نہیں ویندا. اے ٹچ موبائل استعمال کر کے اے بےہودہ حرکتاں نہیں کردا بلکہ اے رب کولوں ڈردیاں کھویاں اس برائی تو ڈر جاندے بچ جاندے. ایدا نام ہے قلب منیب رب وال رجوع کرن والا. اے غیب دے طور تے ڈر کے اللہ دے وال رجوع کرن والا. دل کردا ہے گناہ کرن نو لیکن فوراً خیال آ جاندا ہے اللہ ویکھ رہا ہے اللہ ویکھ رہی ہے. اے کئی بندے نا اے جناب کیمرے لگے ہوندے نے تے اوتے لکھیا ہوندا ہے کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے تے اوتھے بندہ چوری کردا بولو چوری کردا ہے. کیمرے تے باپ دفعہ خراب ہی ہو جاندے نے تے میرے رب دے کیمرے ایسے نے انہو علیم بذات الصدور. اللہ دی قسم رب چھپیاں ہوئیاں دل دیاں گلاں نو وی ویکھدا پے. اوتھے گناہ کریا کر اوتھے غلطیاں کریا کر جتھے رب ویکھدا نہ ہوئے. اللہ مینوں تانوں قلب منیب عطا فرما دے. اللہ تیسرا دل غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. استاد جی آواز ذرا سیٹ کر دیو زور اگلے سپیکر نے بڑا لواتا ہے تھوڑی جی ایکو کھول دیو تے کٹن ختم کرو آواز ماسٹر کھولو. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. تیسرا دل اللہ فرماتے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب. فرمایا اے ایمان والو دلان دا اطمینان اللہ دے ذکر دے اندر. خبردار اللہ دے ذکر تو علاوہ دلانو اطمینان نہیں مل سکدا. ادھر ویکھنا ازر ٹاؤن دے رہن والے مانا والے دے رہن والے فیصلہ آبادیاں اج ویکھ اپنے دل دی کفیت ویکھنا. تیرے سامنے فجر دے اندر قرآن پڑھیا جاندا ہے کیا تیرے دل میں اطمینان ملدا ہے؟ کیا مغرب دے اندر قرآن پاک پڑھیا جاندا ہے تیرے دل میں اطمینان ملدا ہے؟ عشاء دے اندر قرآن پاک دیاں تلاوت ہوندیاں نے تیرے دل میں اطمینان ملدا ہے؟
اگر تیرے دل نو اللہ دا قرآن سن کے دل نو اطمینان ملدا ہے تے پھر مبارک باد دا حقدار ہے تے اگر قوالیاں سن کے دل نو اطمینان ہوندے اگر گانے سن کے دل نو اطمینان ہوندے پھر تیرا دل بیمار ہو چکیا ہے تیرے دل نو زنگ لگ چکی ہے تیرا دل برباد ہو چکی ہے اللہ فرماتے ہیں الذین آمنوا وتطمئن قلوبهم لذکر اللہ فرمایا مومناں دے دلاں نوں اطمینان ملدا ہے تے اللہ دے ذکر نال ملدا ہے قرآن نال دلاں نوں اطمینان ملدا ہے اللہ اکبر اللہ قرآن دلاں دے زنگ اتارے قرآن دلاں دے زنگ اتارے ڈوبدے ہوئے بیڑے تارے نال سب نوں واجاں مارے نال سب نوں واجاں مارے نہیں لوڑا کتنے جان دیا جے گلا رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیا جے گلا رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیا حشر دے غاڑے حافظانو رب نے وکھرے تاج دینے جنتاں وچی کاریانو رب نے وکھرے تاج دینے حشر دہاڑے حافظانو رب نے وکھرے تاج دینے جنتاں وچی کاریانو رب نے وکھرے راج دینے پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ لٹا رحمت رب رحمان دیا جے رب نال گلا کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ اے دلاں نوں اطمینان ملدا تے اللہ دے ذکر نال ہن ساڈے دل اللہ دے ذکر نال مطمئن ہون تے ذکر دیاں بڑیاں ساریاں قسماں نے نماز بھی اللہ دا ذکر ہے سبحان اللہ بھی اللہ دا ذکر ہے پڑھو سبحان اللہ الحمدللہ بھی اللہ دا ذکر ہے کہو الحمدللہ اللہ اکبر بھی اللہ دا ذکر ہے لا الہ الا اللہ بھی اللہ دا ذکر ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وهو علی کل شیء قدیر اے کائنات دل کو قرآن بھی اللہ دا ذکر ہے اے نماز دے اندر دل لگ دے تے سمجھ تیرا قلب مطمئن ہے اللہ دے قرآن سن کے اللہ دا قرآن پڑھ کے تیرا دل لگ دے تے سمجھ تیرا قلب مطمئن ہے اگر اللہ دا ذکر کر کے تیرا دل لگ دے پھر سمجھ تیرا دل قلب مطمئن ہے اللہ نہ چوتھے دل دا ذکر کراؤ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا فرمایا مومن بندے اللہ والے نیک بندے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ انما المؤمنون اذا ذکر اللہ او مومن بندے رب دے پیارے بندے جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے واجلت قلوبهم انہاں دے دل کمب جاندے نے انہاں دے دل ڈر جاندے نے مینوں دس خان کنے کو دن ہوئے نے تینوں قرآن سن کے رویا کنے کے دن ہوئے نے قرآن سن کے تیرے دل نو ڈریا اللہ کئی سال گزر گئے نے قرآن کھول کے نہیں ویکھیا کئی مہینے گزر گئے نے قرآن پاک وال دھیان کر کے نہیں ویکھیا اللہ دی قسم میں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے بارے پڑھیے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی اکثر صبح دی نماز دا پڑھایا کر دے فجر دی نماز دا پڑھایا کر دے فجر دی نماز دے اندر سورہ یوسف دیاں تلاوتاں کریا کر دے جدوں حضرت عمر رضی اللہ تعالی ان آیتاں تے پہنچ دے انما
अशकु बसी व हुस्नी इल्लल्लाह। सहाबी फरमांदे ने मैं आखिरी सफा दे अंदर हुंदा सा ते उमर दियां हिजकियां सुनिया करदा सा। मैं आखिरी सफा दे अंदर खड़ा हुंदा सा इधर ते उमर दे रोण दियां आवाज़ां आंदियां सन। इन्नमल मुमिनूना अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाह वजिलत कुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतुहुम ईमाना। फरमाया अल्लाह दा जिक्र सुन के कंब जांदे ने, अल्लाह दा सिर जिक्र सुन के डर जांदे ने, अल्लाह दा जिक्र सुन के इन्हां दियां खंडुल पैंदियां ने। अल्लाह को किते अल्लाह ताला ना अपने प्यारे बंदियां दा जिक्र करदियां फरमाया व इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्दि हौना व इज़ा खातबहुमुल जाहिलूना क़ालू सलामा वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा वल्लज़ीना यक़ूलूना रब्बना अस्रिफ अन्ना अज़ाब जहन्नम इन्ना अज़ाबहा काना गरामा इन्नहा साअत मुस्तक़र्रन व मुक़ामा। फरमाया जेड़े मेरे बंदे ने जमीन ते आजिज़ी नाल चलदे ने, अल्लाह कोई जाखल मिल जाए ते सलाम करके गुजर जांदे ने। इन्हां दियां रातां सजदियां दे अंदर ते क़यामत दे अंदर गुजरदियां ने। वल्लज़ीना यक़ूलूना रब्बना अस्रिफ अन्ना अज़ाब जहन्नम इन्ना अज़ाबहा काना गरामा। फरमाया जहन्नम तो भी डरदे ने। कुरान दे अंदर जहन्नम दा जिक्र आंदा ते डर जांदे ने। कुरान दे अंदर क़यामत दियां शक्तियां दा जिक्र आंदा ते डर जांदे ने। लो पंजवें दिल दा जिक्र करा अल्लाह ते कुरान ने इस दिल दा भी तज़किरा फरमाया। अल्लाह फरमांदे ने अलम याअनी लिल्लज़ीना आमनू अलम याअनी लिल्लज़ीना आमनू अम तख़शा क़ुलूबुहुम लिज़िक्रिल्लाह। फरमाया क्या क्या ईमान वाले वास्ते वो टाइम नहीं आया कि अल्लाह दा जिक्र सुन के इन्हां दे दिलां दे अंदर रब दा डर पैदा हो जाए, रब वाल रुजू कर लैन, रब दे कोलों माफी मंग लैन। गल्लां ते बड़ियां कनवालियां छोटा जिहा एक वाकया तुहाडे सामने रखना चाहांगा। हज़रत फज़ैल बिन अयाद रहिमहुल्लाह ताला अपने वक्त दे बड़े वड्डे डकैत ने। अपने इलाके दे अंदर इन्हां दी हैबत ते दहशत है। लोग इस इलाके दे रात दे वक्त सफर नहीं करया करदे, इत्थों गुजरांगे ते फज़ैल लुट लवेगा। एक दिन ऐसा है पिछली कुरात दा टाइम होया है, हज़रत फज़ैल बिन अयाद रहिमहुल्लाह ताला हाले तक रब वाल रुजू नहीं होया, हाले तक रब दे प्यारे बंदे नहीं बने। ऐने करके चोरी डकैती दी करन नाल एक घर दी दीवार फलांगी है। ये घर दे अंदर बैठा एक कुरान दा कारी अल्लाह दे कुरान दियां तिलावतां करदा पिया। अल्लाह ओए खुश नसीब घर ने जिन्हां घरां दे अंदर तियां कुरान पढ़दियां ने। खुश नसीब ने ओ घर जिन्हां घरां दे अंदर बेटे कुरान पढ़दे ने। खुश नसीब ओ घर ने जिस घर दे अंदर पुत्र कुरान पढ़दे, बाप कुरान पढ़दे, मां कुरान पढ़दी, भैन कुरान पढ़दी है, भाई कुरान पढ़दे ने, बीवी कुरान पढ़दी है, खामद कुरान पढ़दे। कुरान पढ़न दियां बरकतां ही बड़ियां ने। जिथे कुरान पढ़िया जांदा है उत्थे रहमतां दा नुज़ूल हुंदा है, उत्थे बरकतां दा नुज़ूल हुंदा है। हज़रत फज़ैल बिन अयाद रहिमहुल्लाह ताला ऐने करके दाखिल होने ते कुरान दा कारी कुरान पढ़दा पे। ए कोई ऐता पढ़दा पे अलम याअनी लिल्लज़ीना आमनू अम तख़शा क़ुलूबुहुम लिज़िक्रिल्लाह। क्या ईमान वालियां वास्ते हले तक वक्त नहीं आया कि अल्लाह कोल डर जान, रब वाल लौट आन, इन्हां दे दिल डर जान। एक बारी भी कुरान दे कारी ने आयत पढ़ी है, दूसरी बारी भी पढ़ी है, तीसरी बारी भी पढ़ी है। अल्लाह दी कसम सीरत निगार तारीख दान लिखदे ने तीसरी मर्तबा कुरान दे कारी दी जुबान पे आयत आई है अलम याअनी लिल्लज़ीना आमनू अम तख़शा क़ुलूबुहुम लिज़िक्रिल्लाह। तो फज़ैल बिन अयाद चीख पैने पे कहंदे ने रब्बे का दान, रब्बी का दान। हाँ अल्लाह वक्त आ गया तेरे को माफी मंगण दा, अल्लाह वेला आ गया तेनू राजी करन दा।
پھر اللہ کو معافیاں منگیاں نے، اس قدر معافیاں منگیاں نے کائنات دے لوگ رب نال ایسیاں یاریاں لگ گئیاں نے، رب نال ایسا تعلق جڑ گیا ہے، ایسا پیارا بن گیا ہے۔ فضیل بن یاد میرے رب دا ایک دن بیٹھیاں رب نال گلاں کرن لگ گئے نے، تے اللہ والے نبی پاک فرماندے نے کئی ایسے مومن بندے نے جڑے قسم چوک کے بھی گل کر دین تے اللہ اپنے بندیاں دیاں گلاں پوریاں کر دیندا ہے۔ فضیل بن یاد رب دا ولی بن گیا ہے، تے بیٹھیاں دو گلاں کر لیاں، اللہ جی میں تواڈے نال دو گلاں کرنا چاہنا وا، مالکا دو گلاں میریاں تسی پوریاں کر دیو تے دو وعدے میں کرنا وا۔ انہاں دے ایک گل پتہ کی کہندے نے، اللہ میرا دل کر دے میرا پتر میرے نالوں زیادہ نیک بن جائے، اور جدوں دل بدل جان نہ دل بدل جان پھر اللہ دی قسم دنیا دی کوٹھی دی حیثیت مک جاندی ہے، کاراں گڈیاں دی حیثیت مک جاندی ہے، پھر دنیا دی دولت دی حیثیت مک جاندی ہے، پھر بندہ اپنی اولاد واسطے بھی منگدا ہے تے نیکی منگدا ہے۔ قرآن کہندا ہے نا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ فرمایا جڑے میرے مومن بندے نے میرے کو دعاواں کر دے نے، اللہ سانو جڑیاں بیویاں عطا کرے، انہاں دنوں جڑے بچے عطا کرے، ساڈی اکھاں دی ٹھنڈک بنا دینا تے سانو متقین دا امام بنا دینا۔ اے اگر ٹاؤن دے رہن والے فیصلہ آبادیا، اللہ دی قسم تیرے بچیاں نال محبت ہے، کوئی محبت نہیں ہے نماز تے کوٹھیاں تے بناوے تے نمازی نہ بناوے۔ ماشاءاللہ اہلا سہلا مرحبا جماعت دا عظیم سرمایہ حضرت شیخ فاروق الرحمان یزدانی صاحب حافظ اللہ تشریف لائے۔ میں انشاءاللہ بات بالکل سمیٹنا چاہنا، غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے قلب درد اتن والا قرآن دس دے، الم یعن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ جدوں دل بدل جان پھر رب نال انجیاں یاریاں لگ جاندیاں نے۔ حضرت فضیل بن یاد کہندے نے اللہ جی میرا دل کر دے میرا پتر میرے نال زیادہ نیک بن جائے، اے کوئی اولاد نال محبت نہیں او دے نام دا پلاٹ تے لے کے چھڑ دیویں اونوں نمازی نہ بناوے، اے اولاد نال کوئی محبت نہیں او دے نام دی کوٹھی تے بناوے اونوں قرآن نہ پڑھاوے، اے اولاد نال کوئی محبت نہیں۔ تیری بیٹی میری بیٹی ساڈیاں بہناں بیٹیاں کالج یونیورسٹی دے اندر تے جان لیکن انہوں پردہ نہ سکھایا جائے، انہوں خیا نہ سکھایا جائے۔ اللہ فرماتے ہیں المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک خیر عند ربک خیر عند ربک ثوابا وخیر عملا۔ مال تے بیٹے دنیا دا حسن ہے، دنیا دی خوبصورتی ہے تے باقی رہ جان والیاں نیکیاں اللہ دے ہاں ثواب اعتبار نال تے امید اعتبار نال بہتر نے۔ اے اگر اولاد نوں نیک بنائے گا اللہ دی قسم تو چلا بھی جائے گا، اے اولاد نیکیاں کرے گی تے قبر دے اندر تینوں اجر ملے گا تے دنیا واسطے اتنا کچھ کرنے۔ میں کئی ایسے ماں باپ ویکھے نے اللہ دی قسم اپنے مکان ویچ کے اپنیاں تیاں نو جہیز بنا دیتے نے تے آپ کرائے تے مکانہ تے ٹر گئے نے۔ میں کئی ان تے ماں باپ ویکھے نے انہاں کولے ایک موٹر سائیکل سی، موٹر سائیکل ویچ کے تے تی دا نکاح کر دیتا ہے، آپ پیدل ہو گئے نے۔ میں کئی ان تے ماپے ویکھے نے جنہاں ساری زندگی کرائے تے مکانہ تے گزار دیتی ہے تے پتر پیدا ہوئے نال کسے مہنگے ٹاؤن دے اندر پلاٹ لے کے چھڑ دیتا ہے۔ یار دنیا دے پلاٹ پتہ
پتہ نہیں تیرے بچیاں بچیاں دے نصیباں وچ ہونے نے کہ نہیں اپنے بچیاں دی قبر دے بارے کی سوچی آئی اپنے بچیاں دے حشر دے بارے کی سوچی آئی حضرت فضیل بن عیاض ایسا دل لگے ایسا رب نال دل لگے ایسا دل بدلی آئے دنیا نہیں چنگی لگ دی تے اپنے بیٹے واسطے منگی آئے تے کی منگی آئے نیکی منگی ہے اللہ اکبر ویسے بھی اللہ تعالی نے فطرتن ماں باپ دے دل دنگر محبت ہی ایسی رکھی ہے کائنات دے لوگوں باپ اپنے بچیاں نو اپنے نالو وڈا افسر ویکھنا چاہندا ہے اپنے نالو وڈے عہدیاں تے ویکھنا میں تے اکثر کہندا ہوندا وا اینے کر کے باپ اپنے بیٹے نو کندھیاں تے اٹھا لیندا ہے کادے واسطے تاکہ میرے پتر دیاں نظراں میرے نال اونچیاں ہو جان جتھوں تک میری نظر نہیں جاندی اوتھوں تک میرے پتر دی نظر جائے جتھوں تک میں نہیں پہنچ سکیا اوتھوں تک میرا بیٹا پہنچے لوکاں دیاں جُتیاں پالش کر کے پتر پڑھاندا پیا ہے چوکیداریاں کر کے پتراں دیاں جناب اے ملازمتاں لگواندا پیا ہے بینک دے اگے چوکیدار بن کے کھڑے آمدے نوں وی سلام کر دے تے جاندے نوں وی سلام کر دے کہندا کوئی گل نہیں میں انہاں دے سامنے سر چکا لواں گا لیکن اپنے بچیاں دا سر نہیں جھکن دیواں گا آپ سردی دی شدت دے اندر نوکریاں کردا پھردے تے پتر آرام نال گھر ستا ہے اے ماں باپ دیاں محبتاں نے گل ماپیاں دی محبت دی آئی ہے تے دو جملے پیش کرنا چاہنواں تینوں رب دیاں جنیاں عطاواں نے او تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے او تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے ماں دیاں دعاواں نے تو در در تے رلی جانا سی تیرے جرم اگے آنا سی تو در در تے رلی جانا سی تیرے جرم اگے آنا سی تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے ماں دیاں دعاواں اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں اے شاگرداں جو کیتیاں چھاواں نے پیچھے تیرے پوتیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے پیچھے تیری ماں دیاں دعاواں نے اج بن گل لوکی فین بڑی گل ہار پھلاں دے پین بڑے اج بن گل لوکی فین بڑی گل ہار پھلاں دے پین بڑے لوکی تک دے جو تیریاں راواں نے او لوکی تک دے جو تیریاں راواں نے پیچھے تیرے باپ دیاں دعاواں نے رب رحمہما کما ربیانا صغیرا یا اللہ میرے سمے جنت دے ماپے فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا جنہ دے زندہ نے اللہ انہاں دیاں زندگیاں دراز فرما صحت ایمان والیاں لمبیاں زندگیاں تا ہے ماپیاں دی محبت کوئی ہے کہ اپنے بچیاں واسطے نیکی منگن اللہ کو دعا منگن صحیح حضرت فضیل ابن عیاض رحمہ اللہ تعالی اللہ نو کہندے اللہ جی میرے پتر نو میرے نال بہتا نیک بنا دے تو میرے تے جڑا وی امتحان تے ازمائش پائیں گا اللہ میں مسکرا کے سینے نہ لگاواں گا اے دعا کیتی
نہیں ہے اور جوانوں اپنے ابو دیاں دعاواں لیا کرو اللہ دی قسم میرے پیغمبر نے فرمایا 3 بندیاں دیاں اللہ دعاواں رد نہیں جے کردا ایک باپ نے اپنی اولاد دے حق دے اندر دعا کر دے تے اللہ دی دعا نو رد نہیں کردا حضرت فضیل ایک تے باپ نے تے دوسرے اللہ دے بڑے پیارے ولی نے دعا کیتی ہے این کر کے وضو کر کے نماز پڑھ کے دعا کر کے سو گئے نے اللہ دی قسم سیرت نگاہ لکھ دے نے حضرت فضیل تہجد واسطے اٹھے نے تے بیٹا پہلے ہی مصلی تے کھڑا ہو کے تہجد پڑھدا پیا ہے ایسا دل بدلیا الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ ایک وقت سی فضیل کو لوگ ڈریا کر دے سن اج فضیل رب کو ڈرن والا بن گیا تے پتر واسطے منگیا تے کی منگی نیکی منگی کی منگی اللہ دی قسم اے دے نال وڈی محبت کوئی نہیں تیری اولاد نال تیری کہ تیری بیٹی تیرا بیٹا اٹھ کے تہجد پڑھن تیرا بیٹا تیری بیٹی 5 وقت دے نمازی بنن اے دل جڑا اللہ کو ڈرن والا پیارا دل ویسے تو اور بھی بڑیاں ساریاں قسمہ نے شیخ تشریف لائے نے میں اپنی بات ایتھے ہی ختم کرنا چاہنا ہوں آئیے میرے بھائی اپنے دل رب نال جوڑ لیجئے 6واں دل وقلبہ معلق بالمسجد ایسا دل جڑا اللہ دے گھر نال جڑیا ہویا اللہ دے گھر نال معلق لٹکیا ہویا فجر پڑھ کے جاندا ہے تے زور دی فکر لگی ہے زور پڑھ کے گیا ہے عصر دی فکر لگی ہے عصر پڑھ کے گیا ہے مغرب دی فکر لگی ہے مغرب پڑھ کے گیا ہے عشاء دی فکر لگی ہے عشاء پڑھ کے وضو کر کے ستا ہے اٹھ کے فجر باجماعت مسجد اندر جا کے پڑھنی ہے یہ ایسا دل ہے قیامت والے دن جدوں کوئی سایہ نہیں ہونا ایسے دل والے نو اللہ اپنے عرش دا سایہ عطا فرمائے اور ساڑھے دلان دا کیا حال ہے قرآن کہندہ ہے اذا میں ان کنی آیتاں پڑھیاں نے میرے خیال کو 10-15 آیتاں تے پڑھیاں ہونیاں نے اللہ فرماندے ہیں اذا تتلا علیہم آیاتنا قال اساطیر الاولین کلا بل رانا علی قلوبہم ما کانوا یکسبون فرمایا جدو انہاں دے سامنے قرآن دی آیتاں پڑھیاں جاندیاں نے نا تے کہندے نے جی یہ تے کہانیاں نے یہ افسانے نے یہ مولویاں دا کام ہے تقریراں کرنا آندے نے تقریر کر کے ٹر جاندے نے ایک کنوں سنی تے دوسرے کنوں کڑ دیتی مسجد دیاں صفاں تے ایتاں وی حدیثاں چھڑ کے چلے گئے اللہ فرماندے نے کلا توجہ میرے ول کلا ہرگز نہیں فرمایا بل رانا علی قلوبہم یہ ایسے بدبخت نے انہاں دے دلاں نو زنگ لگ گئے انہاں دے دلاں نو زنگ کیوں لگے نے نبی پاک نے فرمایا جدو بندہ گناہ کر دے نا یہ دل تے ایک سیاہ نشان لگ جاندہ ہے اگر تے بندہ معافی مانگ لیندہ ہے تے اللہ دل صاف کر دیندہ ہے تے اگر گناہ در گناہ در گناہ در گناہ کردہ جاندہ ہے پھر یہ دل زنگ لود ہو جاندہ ہے یہ ہوئی ہے قرآن پاک دی آیت دے بارے نبی پاک نے اشارہ کیتا یہ ہوئی قرآن پاک دی آیت دا سری کلا بل رانا علی قلوبہم ما کانوا یکسبون تے یہ ہوئی دل نے جنہ تے پھر تاڑے لگ جاندے نے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها پھر زنگ علود جڑے دل نے نا انہاں نو تاڑے لگ جاندے نے پھر تاڑے لگے دلاں تے قرآن اثر کردہ حدیث اثر کر دی کوئی چیز اثر نہیں کر دی اللہ تعالیٰ ساڑھے دل حسد بغض کینے تو پاک فرمائے اللہ ساڑھے دلانو زنگ تو بچا کے رکھے اللہ ساڑھے دل قلب سلیم بڑھا دے قلب منیب بنا دے قلب مطمئن بنا دے اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین رب دیا جنیاں عطاوانے او تینوں رب دیا جنیاں عطاوانے تیرے پیچھے پیو دیاں دعاوانے او تینوں رب دیا جنیاں عطاوانے تیرے پیچھے ماں دیاں دعاوانے تو در در تے رلی جانا سی تیرے جرم اگے آنا سی تو در در تے رلی جانا سی تیرے جرم
میں اگے آنا سی تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے تے پیچھے پیو دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے تیرے پیچھے ماں دیاں دعاواں اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ